اللہ وبرکاتہ. ساڈے استاد جی ہوری ساڈے نال کھلتے پائیں جی. ساڈے جامع مسجد عثمان غنی نے ماشاءاللہ اللہ پاک انہاں دی عمر علم عمل وچ برکت دے ماشاءاللہ. انہاں دعائیں تے ویکھو الحمدللہ ساں قالین شالین سارا کچھ کر کے تا ہن یہ ساڈی جگہ ہے نا, یہ مسجد دی ساڈی جگہ ماشاءاللہ. یہ حال بڑھانے دا ارادہ ہے. ادھر دعا ہو گئی پون کچھ ہو سکنے اسی انشاءاللہ ماشاء اللہ سارا کچھ کر گئے ساں تے یہ علی بنانی ہے. تے استاد جی انشاءاللہ اللہ پاک خیر کرے تو ساڑی دعاواں نال اللہ کر سے جی کمرے میں بن ویسے سنتے ہو چھاپی پہ ویسے انشاءاللہ تے جی بس تو سن اخلاص خلوص سے اللہ پاک بنتے بھی اللہ نے کرے تو کوشش کرنے ہوتے اللہ رب العزت تو سن وہ مزید توفیق دے جڑے دینن اللہ پاک انہاں نے مال دے خلا پاک ہو زیادہ برکت پائے ماشاءاللہ. استاد جی اللہ پاک زیادہ خیر دے استاد جی. اللہ پاک تو ساڑیاں خوشیاں دسے دے تو ساڈا سایہ ساڈے تے سلامت رکھے انشاءاللہ. یہ استاد جی ہوراں دا کمرہ ہے, اس کمرے انشاءاللہ پیچھے چا کھڑساں ادھر حال جو بنا گئے انشاءاللہ. ساڈے کول استاد جی سریت ساڈے کول ماشاءاللہ ہے تے اٹھاں شٹاں بھی آ گئیاں اللہ کیتا تے بس مستری مزدوری ہے تے انشاءاللہ تساں پتہ وہ خرچے نال نال اللہ پاک کرسی تے اے پیچھے ساڈے کول جاگ بھی کراش مراش ہو گئی تے ریت ہو گئی وچ مزدوراں مستری نہ ہاں جی. ٹھیکیداراں نوں مت بھی جڑے تو تے استاد جی جڑے پچھلے کی بندے تساں کچھ بھیجے اس نے بھی شکریہ ادا کر کے جو اصل خان بھیجیا ₹1,00,000 اچھا جی اللہ پاک اسے قبول کرے. اس نے مسجد دعا کرائی خصوصی اللہ پاک اس نے مالی برکت پاوے تے مزید اللہ بڑی عزت سارے اور بھی باقی جتنے ساتھی ہیں جڑا قالینہ جگہ پیچھے جڑے تعاون کیتا اللہ پاک انہاں جدا خیر دے تے اسی ادھر ہن انشاءاللہ کرنے ہیں وضو خان ہے سارا کچھ انشاءاللہ. کیوں ساڈے کولے بہت سارا سسٹم آیا ایٹا شٹا منگا کیتی ہیں اللہ پاک تے تساں سارے اللہ پاک جدا خیر دے جی. بس انشاءاللہ بسم اللہ کرنے ہیں استاد جی ہوراں انشاءاللہ ساڑے تے سرپرستی تے انشاءاللہ اللہ پاک خیر کرسی تے انشاءاللہ سارے کام انشاءاللہ بسم اللہ کر کے تے شروع کر گنے. تسی تعاون کرو جی, یہ صدقہ جاری ہے تے یہ موقع کدے کدے ملنا ہے بندے ہر ویلے تے کدے کدے جا کے ویکھو آباد مسجد ہے ہر ویلے مسجد آباد ہے ماشاءاللہ. مسجد تبلیغاں سبق سارا کچھ سارے پتہ ہے تے ساڑی کن چڑھی بھی پئی ہے انشاءاللہ. تھوڑا جہا یہی کن چاڑ کری تے انشاءاللہ سیٹنگ کر گئے ساں تے تعاون کرو جی. اسی انشاءاللہ بسم اللہ کرنے ہیں اللہ پاک سارے جزا خیر دے. استاد جی ٹھیک ہے جی.